مبارک ہے جناب جی، بھٹی صاحب۔ ہاں جی، ہاں جی، ارشاد بھائی جی۔ فیصل، کی حال ہے؟ ارشاد بھائی، مبارک ہے جی۔ اے گلو۔ اے بھائی جی، جنہاں نے چھوٹا شاہ جی، بہت خوش۔ پپیاں جفیاں نہیں پانیاں بھائی۔ ہیں؟ پپیاں جفیاں نہیں پانیاں۔ پپیاں جفیاں استاد جی، پے گئیاں استاد جی، پپیاں۔ فردوس رحمان۔ فردوس اج کڑا کہ بھی جفی نہ پپی۔ تے سارا کچھ پینا، تے پپی بھی پینی ہے تے جفی بھی پینی ہے۔ کی کہندے ہو؟ سارا کچھ ہی پے گا۔ اے جی، عید دی نماز پڑھ لی ہے تے خوشی خوشی نال بھاجی۔ مولوی محمد شریف والی مسجد جی، شاہ پور بھنگر۔ ہاں جی، السلام علیکم سر، کی حال جی؟ جی بھائی، کی حال ہے؟ السلام علیکم۔ ویڈیو بنا کے ڈرامے چ لے کے۔ ہائے، خیر مبارک جی۔ جناب ویڈیو بنا رہے ہیں۔ میں سٹ رہی استاد جی، مٹھا جیا ولاگ۔ عید دی نماز خوشی خوشی بھاجی۔ رمضان تے ساڈا خوشی خوشی نال ٹر گیا۔ اجے کل انگلاں دی گنتی کردے پئے سی، تے اج ماشاءاللہ رمضان۔ ہیں؟ ہائے، کمپنی دا کم ہے جناب۔ ہور سناؤ، خیر خیریت؟ موسم بھی خراب ہے، موسم فل خراب ہے گئی۔ آ جاؤ باجی، آ جاؤ اندر۔ ہائے ہائے۔ نماز دے وچ ہی جناب موسم خراب ہو گیا، فل بارش دا پروگرام ہے، موسم فل ڈیزی میزی ہو گیا۔ بندیاں نے عید دی نماز پڑھ لی ہے، ہن عورتاں دی عید دی نماز ہے گی، عورتاں نے ہن عید دی نماز۔ اچھا، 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 تے